جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اونا دا پھر دل نہیں لگدا کدرے بھی اونا دا پھر دل نہیں لگدا کدرے بھی کنہ دا بئی تکیا جنا گھر بار مدینے والے دا بئی تکیا جنا گھر بار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا ایک جملہ بڑا ہی پیارا سفر عمرہ اندر بنایا مکہ مدینے دے سفر اندر بنایا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا بھئی جنتی ہر یار مدینے والے دا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا